السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، إن الله وملائكته يصلون على النبي، يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في
النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. ہر قسم کی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و نواسط. حضرات محترم، اللہ رب العزت کا نہایت ہی فضل و کرم ہے کہ اودی توفیق خاص نال اسی اج اس مقام تے جمع ہویا. دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں کا جمع ہونا، جمعہ پڑھنا پڑھانا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. حضرات محترم، محرم الحرام کا مہینہ جا کے ساری ہے. آج 10 محرم الحرام ہے اور 10 محرم الحرام کو سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کی شہادت ہوئی. حضرت حسین رضی اللہ تعالی عنہ کون نے؟ نبی پاک علیہ السلام دے نواسے نے اور جنتی لوگ ہون گے نا، جوان ہونا دے سردار ہون گے، جنتی جوانا دے سردار ہون گے حضرت حسین رضی اللہ تعالی. آج دنیا تے رہ کر کے اسی نیک اعمال کر رہے ہیں کس واسطے کہ اللہ پاک سانو جنت عطا کر دے. سارے دے دل کی خواہش ہے کہ اللہ پاک ساڈے گناہ معاف کر کے اللہ پاک سانو جنت عطا فرما دے. ہر بندے دے دل کی خواہش ہے. اور جس جنت واسطے اسی سارا کچھ کر رہے ہیں، جس جنت واسطے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے قربانیاں دتیاں، حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید ہوئے، جس جنت واسطے اسی دنیا تے رہ کر کے پریشانیاں تے دکھ برداشت کر رہے ہیں، تے میں چاہنا کہ آج انشاءاللہ وہ جڑی جنت ہے اس جنت کا تعارف ہو جائے. میں انشاءاللہ العزیز اس مختصر ٹائم دے اندر قرآن و حدیث کی روشنی دے اندر جنت کا تعارف کروانا ہے کہ جنت ہے کہ جن دے اندر اسی جانا ہے. دعا کرو اللہ پاک میں جو کچھ بیان کرا اللہ او دے عمل کرنے کی توفیق عطا فرمائے. جنت عربی زبان کا ایک لفظ ہے، یہ معنی ہے کہ ہریالی باغ والی جگہ، اور یہ اصطلاحی معنی ہے کہ اللہ اور اللہ کے رسولوں کے حکماں نو منن والے واسطے
جو بطور جزا پیش کی جائے گی۔ حضرات محترم، آج کل سوشل میڈیا تے عجیب و غریب قسم کے اعتراضات وہ لوگ کرتے ہیں جنہاں دی عقل چھوٹی ہے، چھوٹی جی عقل دے مالک نے انہاں دی عقل دے اندر دنیا دیا ساریاں گلاں آندیاں نے نہیں آتا تے کملی والے دی حدیث انہاں دی عقل دے اندر نہیں آتی۔ جنت جان تو پہلا میدان محشر وچوں لنگ کے جانا پڑنا۔ اور ذرا اللہ پاک کی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ پاک کو دے پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ پاک دا قرآن ارشاد فرما رہا ہے، فرمایا یوم ندعو کل اناس بامامہم فمن اوتی کتابہ بیمینہ فاولئک یقرؤون کتابہم ولا یظلمون فتیلا۔ پاک فرماندے نے، نبی پاک فرماندے نے قیامت والے دن ہر نبی اپنی اپنی امت نال لے کے اللہ پاک کی بارگاہ دے اندر آئے گا۔ نبی پاک فرماندے نے اے جڑی میری امت ہے اس سارے نبیاں تے امتاں نالوں بڑی ہوئے گی۔ نبی پاک فرماندے نے ہر نبی دے ہاتھ دے اندر جھنڈا ہوئے گا اور میرے ہاتھ کے اندر بھی جھنڈا ہوئے گا اور میرے جھنڈے کا نام لواء الحمد ہوئے گا۔ نبی پاک فرماتے ہیں ہر نبی دا وکھرا وکھرا حوض ہوئے گا، میرا حوض سارے نبیاں دے حوض نالوں کھلا ہوئے گا، بڑا ہوئے گا۔ کہ نبی پاک فرماتے ہیں میرے حوض دے جڑے برتن ہون گے آب خورے پیالے ساغر برتن اتنے زیادہ ہون گے اینکے چمکن گے جنہیں آسمان تے ستارے چمکیا کر دینے۔ کہ نبی پاک فرماتے ہیں میرے حوض دے سجے پاسے تے کھبے پاسے اللہ پاک کی رحمت کا نزول ہوتا ہوئے گا۔ فرمایا میرے حوض دا پانی دودھ نال زیادہ سفید ہوئے گا، میرے حوض دا پانی برف نال زیادہ ٹھنڈا ہوئے گا، میرے حوض کا پانی شہد نال زیادہ میٹھا ہوئے گا۔ فرمایا جڑا بندہ ایک باری میرے حوض تو پانی پی لے گا دوبارہ نو کدی پیاس ہی نہیں لگے گی۔ جڑا ایک باری میرے نبی پاک دے حوض تو پانی پی لے گا دوبارہ کدی پیاس لگنی۔ اللہ اکبر، صحابہ موجود نے، نبی پاک بھی موجود نے تے صحابہ کردے نے محبوب جی تسی تے اپنے حوض تے ہونا ہے تے تھانوں کیویں پتہ لگے گا اے میرے امتی نے، اے میرے پیارے نے۔ تے نبی پاک فرماتے نے میرے صحابہ جڑے میرے امتی ہون گے او دنیا تے رہ کر کے نمازاں تے پڑھدے ہون گے، جدوں نماز پڑھدے ہون گے اودوں وضو تے کردے ہون گے۔ فرمایا قیامت والے دن میرے امتیاں تے قیامت والے دن انج چمکن گے جویں آسمان تے ستارے چمکیا کردے نے۔ تے نبی پاک فرماندے نے میں درود پہچان لواں گا اے میرے امتی آ رہے نے، اے میرے پیارے آ رہے نے۔ تے نبی پاک فرماندے نے کہ انج دے بھی ہون گے، ہاتھ بھی چمکدے ہون گے، پیر بھی چمکدے ہون گے، پورا وجود انہاں دا چمکدا ہوئے گا۔ تے جدوں میرے قریب آن گے اچانک انہاں دے درمیان تے میرے درمیان ایک دیوار کھڑی کر دی جائے گی تے میں کہاں گا دیوار سائڈ تے کرو، میرے امتی پیاسے پڑے نے، میں اپنے امتیاں نوں پانی پلانا ہے، میں اپنے امتیاں دی پیاس بجھانی ہے۔ تے اللہ پاک فرمان گے اے میرے محبوب پیغمبر اے تھوڑے امتی نہیں، اے نہ دنیا تے رہ کر کے تھوڑی شریعت نو بدل دیتا، اے نہ دنیا تے رہ کر کے تھوڑی سنت نو
دیتا ایک دنیا تے رہ کر کے آسمان تو رب تے نازل کرتا قوانین بدل دیتا آکھیا دو نے تین کر لانگے تے کی ہو جائے گا پہلے درود بعد وچ پڑھ لواں گے تے کی ہو جائے گا گل صرف اینی کوئے اینی کر لانگے تے کی ہو جائے گا ویر جی سانو تے کچھ نہیں ہونا تیرے نالے جدو قیامت والے دن تو نبی پاک کے حوض تے پیاسا ہونا ہے تے نبی پاک فرمان گے سوہکن لمن غیر بعدی حضرات محترم مزہ تے اٹھے آئے گا کلہ دا ایتھے صرف یدین کرنے تے کہتے نے مکھیاں پہ جلتے نے اچھی آمین کہنے تے کہتے نے کنو تکلیف بھی ہوتی ہے حضرات محترم مزہ تے اٹھے آئے گا کلہ دا جدو میرے نبی پاک دیاں سنتا بدلن والیاں نو حکم ہوئے گا اور چلے جاؤ نکل جاؤ میرے حال تو تے اللہ کے حکم دے نال سانو حکم ہوئے گا اور میری سنت واسطے تانے برداشت کرنے والے ہو میری سنت واسطے گلاں برداشت کرنے والے ہو نیڑے نیڑے آ جاؤ باقیاں نو پانی پیالے اچ پلایا ہے تھانوں میں ہونے کو ستے پانی اپنے ہتھاں نال پلاواں گا چس آئے گی کہ نہیں آئے گی سنت دا پھر بول پہ جائے گا اللہ اکبر آقا دیاں جن نے اپنا یا سنتا جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا پڑھائیو دا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں میرے پیر نو پلان والا آمنہ دا لال ہوے گا اللہ اکبر میرے حسین پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل والا اللہ پاک دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين آیا سی حوض کوثر پی گئے نبی پاک دے حوض تو تے ٹھنڈے پیٹھے ہو گیا او ذرا ہم اگے چلیے اللہ پاک کی جنت کی چھوٹی سیر بھی کریے اللہ اکبر نبی پاک فرماندے نے پھر میں اپنی امت نو نال لے کے اللہ پاک کی جنت کے اندر جاواں گا حدیث پاک اندر آتا ہے ان سہل بن سعد رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی الجنت ثمانیہ ابواب نبی پاک فرماتے ہیں جنت دے 8 دروازے جنت دے ایک دروازے دی لمبائی تے چوڑائی کتنی ہے فرمایا ایک دروازے دی لمبائی تے چوڑائی کتنی ہے جویں مکے تو لگ کے بصرہ ہے مکے تو لگ کے بصرے تک دا کتنا سفر ہے تقریباً 1250 کلومیٹر دا سفر ہے فرمایا اتنا کھلا جنت ہے ایک دروازہ ہوئے گا سبحان اللہ جن کے اندر جنتیاں نو گزاریا جائے گا اللہ اکبر اللہ پھر نبی پاک فرماتے ہیں جسے پاک اندر آندا ہے انا انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عادی باب الجنت یوم القیامت فاستفتحوا نبی پاک فرماتے ہیں میں اپنے جنتیاں نال لے کے اللہ پاک کی جنت کے اندر جاواں گا تے جنت کے اندر جا کے مین دروازے تے جڑا جنت دا مین دروازہ ہے او تے جا کر کے دروازہ کھٹکھٹاواں گا فقال الخازن ابو دربان کہے گا من بالباب من
کا کون ہے دروازہ کھٹکھٹانے والا؟ تے فیقول واقع فرماتے ہیں میں کہاں گا انا محمد صلی اللہ علیہ وسلم میں محمد تے دربان کہے گا لا تے نبی جی مینوں اللہ پاک نے حکم دے چھڑیا سی دروازہ جنت دا کھولنا کوئی نہیں او تو کھولنا ہے جدو آمنہ درد دے یتیم آ جائے دروازہ ہو تو کھولنا ہے جدو حسن و حسین دا نام آ جائے دروازہ ہو تو کھولنا ہے جدو حسن و حسین دا نام آ جائے دروازہ ہو تو کھولنا ہے جدو فاطمہ دا بابا آ جائے دروازہ ہو تو کھولنا ہے جدو ابو بکر دا آقا آ جائے علی دا پیر آ جائے مومنہ دا پیر آ جائے اللہ اکبر اللہ ہم جنت کے اندر ایسی داخل ہو گئے ہیں جتھے بندہ جائے نا وہ تو بندہ صاحب کتاب بناتا ہے کسے جناب بندہ ٹھنڈے علاقے کے اندر جائے تے بندہ کوٹھیاں دا انتظام کرتا ہے جرسیاں دا کسے بارش والے علاقے کے اندر بندہ جائے تے چھتریاں دا انتظام کرتا ہے ہن اسی اللہ پاک کی جنت وچ گئے ہیں جنت دے روپ میں تانا ہے آؤ ہن جنت دے روپ دے اندر آئیے اللہ پاک کا قرآن سورۃ طه اللہ پاک فرماتے ہیں وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَنْثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُندُسٍ خُضْرٌ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِنْ فِضَّةٍ وَسَقَاهُمْ ربهم شرابا طهورا اللہ اکبر اللہ اللہ پاک فرماتے ہیں جنت کے اندر جنتیاں کو ریشمی لباس پہنایا جائے گا باریک اعلیٰ قسم کی ریشم کا لباس اے کس جنت واسطے سے سارا کچھ پہ کرنے ہیں اور ذرا سے جنت کا تعارف بھی سن لو نبی پاک فرماتے ہیں جنت کے اندر جنتیاں ریشمی لباس پہنایا جائے گا باریک اعلیٰ قسم کی ریشم کا لباس جنتیاں کو پہنایا جائے گا حتیٰ کہ نبی پاک فرماتے ہیں جڑی کھجور ہوتی ہے نا کھجور دی ٹہنی دے اوتے کہ جتنی ہوتی ہے باریک جی فرمایا ہوتا کہ لباس بنیا ہوئے گا وہ بھی جنتیاں کو پہنایا جائے گا سبحان اللہ تے نبی پاک فرماتے ہیں پھر جناب جنتیاں کو سونے تے چاندی دے کنگن پہنائے جان گے فرمایا سونے تے چاندی دے کنگن جنتیاں کو پہنائے جان گے کتوں تک فرمایا کتوں تک بازو دا پانی جاندہ وضو دا اتوں تک پہنائے جان گے تے نبی پاک فرماتے ہیں اور جڑا جناب سونے تے چاندی دا کنگن ہے ان دے اندر لگن والا ایک موتی دنیا کی ساریاں دولتاں نال بھی زیادہ قیمتی ہے فرمایا ہاتھ وچ پائے کنگن کی روشنی آسمان تے چمکن والے سورج نال بھی زیادہ ہوئے گی اللہ اکبر اللہ آسمان تے چمکن والے سورج نال بھی زیادہ روشنی ہوئے گی جناب سونے چاندی دے کنگن دی سبحان اللہ اے جنت دا دیدار اے جنتی ماحول اسی جانا جنت دے اندر پاؤ انشاءاللہ اللہ اکبر اللہ اور مقام سنی اللہ پاک دے قرآن دا نبی پاک فرماتے ہیں جدو جنتیاں نو جنت کے اندر جدو جنتی جا داخل ہوں گے جنت کے اندر داخل ہوندے نال ایک مشروب بنایا جائے گا اس مشروب کی ڈیٹیل اللہ پاک کا قرآن بیان کر رہا ہے فرمایا فَيُطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّنْ فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ قَوَارِيرَ مِنْ فِضَّةٍ قَدَّرُوهَا تَقْدِيرًا وَيُسْقَوْنَ فِيهَا كَأْسًا كَانَ مِزَاجُهَا زَنْجَبِيلًا عَيْنًا فِيهَا تُسَمَّى سَلْسَبِيلًا فرمایا جنت کے اندر جدو جنتی داخل ہوں گے تے جنت کے اندر داخل ہوندے نال مشروب بلایا جائے گا زنجبیل نہر ہوئے گی ان کے اندر سلسبیل دی نشی کی ہوئے گی فرمایا جنتیاں کو مشروب بلایا جائے گا ان کے اندر جنتی فریش ہو جان گے وہ پیڑ دی وجہ تو جنتے سارے جنتی فریش ہو جان گے اللہ اکبر اللہ ایک دن نا یہودیاں کا عالم میرے نبی پاک کی حمد اندر حاضر ہویا کیا کر کے کہتا ہے چاہتے نبی جی تسی اللہ پاک کے نبی ہو میں تھوڑے کو دو سوال کرنے تسی جواب دیو تے نبی پاک فرماتے ہیں نبی تے
جنتیاں نو سب تو پہلا کی کھلایا جائے گا تے نبی پاک فرماتے نے جنت دے اندر داخل ہوندیاں نال جنتیاں نو مچھلی دا گوشت کھلایا جائے گا بچی کوئی مچھلی دے نال مہمانی کیتی جائے گی جنتیاں دی پھر کہنے لگا جی اس تو بعد نبی پاک فرماتے نے جنت دے اندر چرن والے بیل ہون گے بیل انہاں دا گوشت بنیا جائے گا روسٹ کیتا جائے گا یعنی کہہ لو باربیکیو بنایا جائے گا وہ بھی جنتیاں نو کھلایا جائے گا سبحان اللہ ایک اللہ ایتھے بس نہیں جنت دا پورا مینیو تھانو سناواں جنت دے کھانیاں دا مینیو جنت دے مشروبات دا مینیو او ذرا مینیو سن لو اللہ پاک دا قرآن نے فرمایا فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذة للشاربین وانہار من عسل مصفى کتے فرمایا اصحاب الیمین ما اصحاب الیمین فی سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين کتے فرمایا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا کتے فرمایا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها أبدا خالدين فيها أبدا اللہ اکبر اللہ فرمایا جنت کے اندر دودھ دیاں نہراں شراب دیاں نہراں ٹھنڈے میٹھے پانی دیاں نہراں تے بہترین قسم دے انار بہترین قسم دے پھل تے فروٹ ایڈے جناب کیلے دیاں بلاں لگیاں نے اوتے جناب کھجوراں دے باغ سجے پے نے اوتے سیباں دے باغ سجے پے نے اوتے کھجوراں دیاں بلاں لگیاں نے اوتے جناب کستوری دے بڑے محل بڑے پے نے اوتے ایک سونے تے چاندی دی اٹے محل تیار کیتے پے نے اوتے جنت دے اندر پورا جنت کے اندر کھلو کے جنتیاں واسطے استقبالیہ ترانے پڑیاں پڑھدیاں نے حضرات محترم ایتھے دنیا تے رہ کے منگنا پیندا ہے کمانا پیندا ہے تے پھر کھانا پیندا ہے جنت کے اندر جنتی خواہش کرے گا دل وچ خواہش کرے گا اج کتے میں سیب نہ کھاواں سیب درخت تو لٹ کے کٹیج کے پلیٹ وچ بیٹھ کے آپ یہ دے سامنے آ جائے گا اللہ وقت کتنا لطف ہے جنت دا اسی جانا ہے کہو انشاءاللہ اسی اللہ پاک کی جنت کے اندر جانو تیار ہاں ساڈا شوق برقرار ہے اللہ اکبر اللہ او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ مچھلی دی مہمانی او جنت جی دے وچ زمر دی زمینہ زمینہ تے وشیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بگے نے اندازہ نہ جنت دا کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھلا سکو گے اللہ اکبر اللہ سارا کچھ سامنے مل گیا بہتے کوسر بھی پی لیا جنت کے اندر داخل ہو گئے تو سونے سے چاندی دے جناب سونے چاندی دے کنکڑی پالے سب کچھ مل گیا کھجوراں بکرے سارا کچھ اللہ پاک فرمان کے میرے جنتیوں راضی ہو جی اللہ جی راضی ہاں اللہ پاک فرمان کے میرے جنتیوں ہور تے تھانوں کوئی چیز نہیں چاہیے اللہ جی ہور تے سانوں کچھ نہیں چاہیے سارا کچھ سانوں مل گیا ہے اللہ پاک فرمان کے میرے جنتیوں جے کو اور چیز باقی ہے وہ میں تھانوں عطا کر دی اللہ جی وہ کی چیز ہے اللہ پاک فرمان کے میرے جنتیوں راضی ہو جاؤ آج تو بعد میں تھوڑے تے ناراض ہی نہیں ہوواں گا آج تو بعد میں تھوڑے تے ناراض نہیں ہوواں گا آج تو بعد میرا ناراضگی والا معاملہ ختم ہے پھر ایک مہندی کی شکل میں موت کو
بلایا جائے گا، موت کو بھی موت آ جائے گی، جنتی جنت کی بہاریں حاصل کریں گے، جہنمی جہنم کی سزائیں کاٹیں گے۔ تے پھر اللہ پاک فرمان کے میرے جنتیوں آپ فلاں جگہ تے ایک میدان ہے بڑا بڑا سارے جنتی اتھے جمع ہو جاؤ، سارے جنتی جمع ہو جان گے۔ تے اللہ پاک فرمان گے تے جنتی فرمان کے اللہ آج سانو ایتھے بلان دا کی مقصد ہے؟ اللہ پاک فرمان کے میرے جنتیوں راضی ہو جاؤ، آج میں تھانو اپنا دیدار کروانا ہے، آج میں تھانو اپنا دیدار کروانا ہے۔ آ گیا بیڑا جڑے بیڑے دا بیڑے نو انتظار سی، آ گیا وقت جس وقت دا وقت نو انتظار سی، اس رب دا دیدار، اس خالق دا دیدار، اس مالک دا دیدار، اس علی کل شیء قدیر دا دیدار، اس فعال لما یرید دا دیدار، اس کن فیکون دیا تھا کے رکھن والے دا دیدار۔ اللہ اکبر، کس رب دا دیدار، اس رب دا دیدار، کس رب دے دیدار دی خواہش واسطے مومن بندہ، مسلمان بندہ رات دیاں طریقیاں کے اندر اٹھ کے نمازاں پڑھدا ہے۔ کس رب دا دیدار، اس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے مومن بندہ ایک دن تے رات دے اندر 34 مرتبہ فرض سجدے چ ڈگ کے اس رب دے دیدار دی پرمیشن منگدا رہیا ہے۔ کس رب دا دیدار، اس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے مومن بندہ ایک ہفتے دے اندر 230 مرتبہ فرض سجدے چ ڈگ کے اس رب دے دیدار دی پرمیشن منگدا رہیا ہے۔ وہ کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے مومن بندہ، مسلمان بندہ ایک مہینے دے اندر 1240 مرتبہ فرض سجدے چ ڈگ کے اس رب دے دیدار دی پرمیشن منگدا رہیا ہے۔ وہ کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے مومن بندہ ایک سال اندر 12,220 مرتبہ فرض سجدے چ ڈگ کے اس رب دے دیدار دی پرمیشن منگدا رہیا ہے۔ وہ کس رب دا دیدار، اس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے مومن بندہ رات دیاں طریقیاں کے اندر ادو اٹھیا کردا جب دنیا نیند دا کجلا پا کے ستی ہوندی، اے خشیت الہی دا سننا پا کے اپنی اکھاں دے اندروں آنسو بہاندا، کیوں اے اکھاں دے نال اس رب دا دیدار کرنا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت بلال نوں تپتے ریتا تے لٹا دتا گیا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت خبیب نوں سولی تے چڑھا دتا گیا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے سیدنا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ بڑی بے ترتیب نال شہید کر دتا گیا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے بی بی آسیہ نے اپنے جسم دے اندر کے لکوا لینے۔ اس رب دا دیدار، او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے ماں ماشتہ نے اپنے 2 بچیاں سمیت گرم کھول دے تیر دے در چھاڑا مار دیتیاں۔ او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت موسیٰ کلیم اللہ کوہ طور تے چڑھ گئے نے، تے کوہ طور تجلیات کو برداشت نہ کر سکیا، تے ریتا ریتا ہو کے گر گیا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت ابراہیم آتش نمرود دے اندر چھوٹ گئے ہیں۔ او کس رب دا دیدار، اے ناکھاں دے نال کڑیاں نہیں دیکھیاں، اے ناکھاں دے نال فلماں نہیں دیکھیاں، اے ناکھاں دے نال غلط چیزاں نہیں دیکھیاں، کیوں اے ناکھاں دے نال اس رب دا دیدار کرنا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت بلال نوں تپتے ریتا تے لٹا دتا گیا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دا دیدار، جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کر دتا گیا ہے۔ او کس رب دا دیدار، اس رب دے دیدار دا وقت آ گیا ہے، جس
رب دے دیدار دی خواہش واسطے صحابہ کرام نے دنیا کے سارے دکھ برداشت کیتے نے. اور کس رب دا دیدار, اس رب دے دیدار دا وقت آ گیا ہے جس رب دے دیدار دی خواہش واسطے نبی پاک نے اپنے غلام ابو کے دندان مبارک کو شہید کروا لیا ہے. اور کس رب دا دیدار, اس رب دے دیدار دا وقت آ گیا ہے جس رب دے دیدار دی خواہش واسطے حضرت علامہ یزدانی اپنے جسم نو بم دا نشانہ بنا گئے ہیں. اور کس رب دا دیدار, اس رب دے دیدار دا وقت آ گیا ہے جس رب دے دیدار دی خواہش واسطے اے دنیا تے سارے دکھ برداشت کیتے نے. اس رب دے دیدار دا وقت آ گیا ہے جس رب دے دیدار دی خواہش واسطے دنیا تے ساری پریشانیاں برداشت کیتیاں نے. پھر میں کیوں نہ محبت نال کہہ دیواں وہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چلدے فوارے ہون گے. او کیڈا سونا سما دل بہار ہوے گا, او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا, او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا, اوتھے اللہ اگے جھکن والے چہرے سارے ہون گے, وچ جنتاں دے عجب نظارے ہون گے. میرے تساں دے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینہ پاک کے نازل ہونے والا اللہ پاک کا قرآن ہے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقال الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. اللہ پاک کی بارگاہ میں دعا ہے کہ اللہ پاک سانو صحیح معنی دے اندر قرآن و حدیث کے مطابق عمل کرنے کی توفیق عطا فرمائے. جو کچھ بیان کیتا ہے اللہ پاک کو دیتے عمل کرنے کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.